بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ میں اب بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں 15 منٹ کے لیے حافظ محمد اسد صاحب، کیونکہ وقت بہت قلیل ہے اور وہ آپ سے مخاطب ہوتے ہیں۔ فاضل مدرسہ دارالحدیث سکاڑا، حافظ محمد اسد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ۔ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر، اللہ نزل احسن الحدیث۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ۔ دو انعام خداوند کیتے اوپر اہل ایمانہ، ایک قرآن محمد دوجا سرور اچیاں شانہ۔ جس نو دوویں اے ہتھ آئیاں، انہیں پائیاں سب بھلائیاں۔ انہاں دوواں دا دامن پھڑیاں، رحمت چڑیاں لائیاں۔ تے جو کردے نے عمل قرآن حدیثی، او دو جہانی تارے۔ جو کرن خلاف قرآن حدیثوں، بخت او نادے ماڑے۔ ہر قسم دی حمد و ثنا رب العالمین دی ذات خاص واسطے، درود و سلام آقائے دو جہاں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ سامعین محترم، 10 سال دا عرصہ گزارن دے بعد آخری لمحات دے اندر شیوخ دی موجودگی دے اندر اے ننا طالب علم، ایک ادنا جہا فقیر اپنا سبق سنانا چاہتا ہے۔ سب تو پہلے نمبر تے میں دعا کراں گا کہ جس وقت میں دارالحدیث دے اندر قدم رکھیا، جیڑی شخصیت دا میرا سامنے ٹاکرا یعنی دیدار ہویا، حضرت مولانا عبداللہ یوسف صاحب رحمہ اللہ تعالی، اللہ میرے استاد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ تو بلا کسی تمہید، بلا کسی تاخیر دے میں اپنی بات نو شروع کرنا۔ بات اے ہے کہ رب دا قرآن بھی سچا ہے تے محمد مصطفیٰ دا فرمان بھی بولو سچا ہے۔ کس طرح سچا ہے؟ اللہ دا قرآن کس طرح حق دی، کس طرح سچائی دی گواہی دے رہے ہیں۔ امریکہ دے اندر 2001 دے اندر ایک حملہ ہویا، 110 منزلہ عمارت دے اندر جا کے جہاز ٹکرائے۔ 11 ستمبر 2001 نو حادثہ پیش آیا۔ اوتھوں دے جڑے بڑے بڑے وزیراء، بڑے بڑے جڑے بھی اوتھوں دے سیاستدان سن، انہاں نے اس حملے دا جیڑا بھی ذمہ دار انہوں ٹھہرایا، جنہاں نام اسامہ بن لادن سی۔ خیر جڑے اس وقت دے مسلمان سیاستدان سن، انہاں نے اس حملے دا لبے لباب کی کڈیا کہ لوگوں اے جیڑا حملہ اج ہو رہا ہے، اصل دے اندر قرآن دے اندر چند آیات موجود نے جیڑیاں اس حملے دی طرف اشارہ کر دیاں نے۔ کس طرح کہ اے جیڑا حملہ 2001 دے اندر پیش آیا، قرآن دی ایک ایسی صورت ہے جن دے الفاظ 2001 نے، اس صورت کا نام سورہ توبہ ہے۔ اور یہ حملہ پیش آیا، یہ حادثہ پیش آیا 11 ستمبر نو۔ قرآن دا 11واں پارا کڈو تے اے ستمبر 9واں مہینہ، قرآن دی 9ویں سورت سورت توبہ ہے۔ 110 منزلہ عمارت دے اندر جا کے جہاز ٹکرائے۔ 110 نمبر قرآن دی سورہ توبہ دی آیت کڈو، قرآن کی کہندا ہے لا یزال بنیانہم الذی بنوا ریبۃ فی قلوبہم الا ان تقطع قلوبہم واللہ علیم حکیم، کہ جیڑیاں عمارتاں انہاں نے شان و شوکت دے نال کھڑیاں کیتیاں نے، اللہ انہاں نو ایسا تباہ و برباد کرے گا کہ قیامت دے دن تک انہاں دے دلاں دے اندر انہاں دا کھٹکا پیدا ہوندا ہی رہے۔
رب دا قرآن بھی سچا ہے تے محمد مصطفیٰ دا فرمان بھی سچا ہے. آؤ ذرا میں قرآن دیاں چند آیات پڑھنیاں چاہنا. قرآن دے شان دے اندر میں قرآن دے وچوں ہی قرآن دی شان بیان کرنا چاہنا. قرآن نازل کیندے تے ہویا، لیاون والا کون، نازل کرنے والا کون؟ فرمایا تنزیل من رب العالمین. کہہ دیو حالے تے ناصر مدنی صاحب نے آنا، کہہ دیو سبحان اللہ. اور جیڑا بندہ ایک مرتبہ سبحان اللہ کہندا ہے، اللہ تعالیٰ اس بندے واسطے جنت دے اندر ایک درخت لگا دیندے نے. وہ درخت کیڈا بڑا ہوئے گا، اس درخت دا نام توبہ درخت ہوئے گا. اگر اندے پیچھے عربی نسل دا کوڑا 500 سال تک دوڑدا رہے، اس درخت دی چھائی نہیں مکنی. قرآن دے اندر اس قدر قرآن لے آن والا کون ہے؟ فرمایا نازل بہ الروح الامین. لے آن والا جبریل امین آیا کہ دیتے علی قلبک لتکون من المنذرین. اے قرآن اتریا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اتریا قرآن. آیا کس مہینے دے اندر؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس. قرآن اتریا کیڑی رات دے اندر؟ انا انزلناہ فی لیلۃ مبارکۃ. قرآن اتریا کیڑی امت دی طرف آیا؟ کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف. قرآن دے اندر کی کچھ نہیں موجود ہے. قرآن دی ایک آیت بندے دے دل دی دنیا بدل دیندی ہے. جنگل بھی آبان ہے، رات دا ویلا ہے تے جنگل دے اندر ڈاکو لنگدے نے تے جنگل دے اندر ایک ڈیرا بھی لگیا ہے تے لوگ اتھوں دی گزردے نے. کوئی کہن لگے یار اس جنگل دے اندر ایک فضیل بن عیاض نامی ڈاکو رہندا ہے، جلدی جلدی اتھوں نکل چلو کتے ڈاکو فضیل ہی تانوں کیرا نہ پا لے، مال کھو لے گا، پیسے چھین لے گا. یہ فضیل ڈاکو ایک دن لوکاں دیاں کنداں ٹپدا پھردا ہے، لوکاں دیاں چھتاں ٹپدا پھردا ہے. ایک گھر دا دروازہ ننگ کے اندر آیا، اندر کمرے دا دروازہ بند ہے، اندر ایک بندہ بیٹھا قرآن پڑھدا ہے. وہ آندا علم یعنی الذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ وما نزل من الحق ولا يكونوا كالذین اوتوا الکتاب من قبل فطال علیہم الامد فقست قلوبهم وکثیر منهم فاسقون. تو ہی واپس مڑیا سیر تے ہو کے سوچدا ہے، آندا فضیل کتنا بد نصیب انسان ہے، تیرا نام سن کے غریب کمب جاندے نے. او کیوں نہیں اللہ دا ڈر تیرے سینے دے اندر آیا؟ اے تو ہی واپس مڑیا قرآن دی ایک آیت سنیے، کل دا ڈاکو اج اللہ دا ولی بن گیا ہے تے حال کی ہو گیا ہے. جنگلاں وچ ڈیرے لگا لینے. او کوئی قرآن پڑھن والا تے ہوئے، قرآن سنن والا تے ہوئے. ابئی بن کعب نو میرے پیغمبر نے سامنے بٹھایا، فرمایا ابئی مینوں رب دا آرڈر آیا ہے، میں قرآن تینوں پڑھ کے سناواں. پڑھیا لم یکن الذین کفروا من اہل الکتاب. عبداللہ ابن مسعود نو میرے پیغمبر نے فرمایا عبداللہ اج میرا دل کردا ہے کہ مینوں قرآن پڑھ کے سناویں تے تو سناویں. عبداللہ ابن مسعود نے قرآن دیاں سورۃ آیتاں پڑھنیاں شروع کر دیتیاں. سورہ نساء پڑھنی شروع کی تھی. جس وقت اس آیت تے آئے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا
کنا بکا علی ہؤلاء شہیدا. میرے آقا دیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں. قرآن دے اندر اس قدر تاثیر ہے, قرآن دے اندر اس قدر مٹھاس ہے. حضرت ابو بکر صدیق جس وقت علاقہ چھڈ کے جا رہے نے, ابن دغنا نے آکھیا ابو بکر تیرے ورگے چنگے تے نیک بندے نو میں نہیں علاقہ چھڈن دینا. آ گئے ابن دغنا نے ضمانتاں دے دتیاں, سارے چودھری کٹھے ہو کے آ گئے. آندے نے ابن دغنا ساریاں گلاں منظور ہے پر ابو بکر نو آکھی قرآن نہ پڑھیا کرے. پر کتھوں میرا صدیق قرآن تو بغیر رہے. حضرت صدیق نے اپنے گھر دے باہر ہی چھوٹا جہا تھڑا بنایا ہے. جناب صدیق کھڑے نے, ہاتھ بننے نے تے قرآن پہ پڑھ دے نے. تے قرآن پڑھن دا انداز میرے صدیق دا ایڈا نرم طبیعت دا بندہ, نرم مزاج بندہ, نالے قرآن پڑھی جا رہا ہے نالے زارو کے تار روئی جا رہا ہے. اینج یہودنا کوٹھیاں تے چڑھ کے ابو بکر دی تلاوت دا منظر دیکھ رہی نے. اور لوگوں قرآن دے اندر کی کچھ موجود نہیں, قرآن دے اندر سب کچھ موجود ہے. ذرا قرآن دا مطالعہ تے کرو, قرآن نو پڑھ کے تے دیکھو, قرآن نو کھول کے تو ویکھو. آؤ میں تانوں دسنا چاہنا قرآن آیا کی لے کے آیا, کی بن کے آیا. توجہ میری طرف کرنا, آخری باتاں تواڈے گوش گدار کرنیاں چاہنا. قرآن آیا الف تو اللہ دی کتاب بن کے آیا. ھذا کتابنا ینطق علیکم بالحق, بے تو قرآن برکتاں والا بن کے آیا. ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم, تے تو قرآن تنگ دستاں دی تنگ دستی دور کرنے واسطے آیا. الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ, سے تو قرآن ثواب دا باعث بن کے آیا. من جاء بالحسنہ فلہ عشر امثالھا, جیم تو قرآن جنتیاں خوشخبریاں دین واسطے آیا. والذین آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنہ, ہے تو قرآن حسد دور کرنے واسطے آیا. انما المؤمنون اخوہ, ہے تو قرآن خیر امت کی طرف آیا. کنتم خیر امت, دال تو قرآن دعوت اللہ و رسول دین والا بن کے آیا. تعالوا الی ما انزل اللہ و الی الرسول, ذات و قرآن ذکر اللہ بن کے آیا. ان هو الا ذکر للعالمین, رے تو قرآن رمضان دے مہینے چ آیا. شہر رمضان الذی انزل فیہ القرآن, سے تو قرآن زکات دا حکم دین واسطے آیا. واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ, سین تو قرآن سفارشی بن کے آیا. الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ, ذات تو قرآن ضلالت و گمراہی تو بچان واسطے آیا. ومن ضل فانما یضل علیہا, تو قرآن طہارت کا حکم دین واسطے آیا. ان اللہ یحب التوابین ویحب المتطہرین, ذات و قرآن ظالموں ڈراؤن واسطے آیا. واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا ولا یقبل منها عدل, این تو قرآن عربی زبان اندر آیا. بلسان عربی مبین, این تو قرآن غیب دیاں خبراں دسن واسطے آیا. وللہ غیب السماوات والارض, فات و قرآن فرمان الہی دیاں صداواں لگان والا بن کے آیا. فبأی آلاء ربکما تکذبان, کاف تو قرآن قلب محمد نازل ہویا. علی قلبک لتکون من المنذرین, لام تو قرآن لیلۃ القدر دی رات دے اندر آیا. انا انزلناہ فی لیلۃ القدر, نون تو قرآن نور بن کے آیا. قد جاءکم من اللہ نور, واو تو قرآن واو قرآن دور کرنے واسطے بن کے آیا. فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول, حمزہ تو قرآن اخوت بھائی چارے دا حکم دین واسطے آیا. فاصلحوا بین اخویکم, چھوٹی گئے تو قرآن یتیماں دے حقوق دسن واسطے آیا. ولا تقربوا مال الیتیم الا باللتی ہی احسن, بڑی گئے تو قرآن آیا. قیامت دے دن دی خبر دسن والا آیا. اما یتساءلون عن النبأ